شیخ سعدی شرازی کا جڑا شعر ہے الہی بحق بنی فاطمہ، اللہ سونیا تینو سونی نبی علیہ الصلوۃ والسلام دی آل پاک دی جڑے چند نے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ بنت خیر الورا عکس ذل خدا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، تینو انہاں دے بچیاں دا ہاں جی کہ برقول ایمان کو نہیں خاتمہ، اللہ سونیا ساڈا خاتمہ بر ایمان فرمائی، ایمان دے خاتمہ فرمائی، اگر دعوت امرت کنی برقبول، اللہ سونیا ہاتھ بن کے رضے جے تو قبول نہ کیتا پھر منو دستو دامانے آل رسول، پھر وہ نجران والے قافلے دے یہودیاں دیاں جڑیاں وہ گلاں نے مینوں یاد نے کہ انہاں نے آکھیا جے انہاں دعا واسطے ہاتھ چک کے آ میں کہہ دیتا نا کہ پوری دنیا وچوں جڑے نے نا صفایا ہو جائے گا عیسائیاں دا خاتمہ ہو جائے گا، اللہ سونیا جی وہ کہہ سکتے ہیں تو پھر اسی وہ انہاں دی دعا تو اتنا ڈردا تھا اسی انہاں دا دامن پھڑ کے پھر تیری بارگاہ جا ہاں جی یہ آپ نے بڑی محبتوں کا اظہار فرمایا ہے، اور میں نے بار بار ایک بات عرض کی نہ مینوں راضی کرن واسطے نہ اسٹیج تے بیٹھے کسی اور نوں راضی کرن واسطے، مقصود اصلاحی صاحب نے اللہ سونیا اے محبت سرکار دی بارگاہ تے سرکار نوں راضی کرن واسطے نے، تے پھر جنہاں دی محبت واجب ہے، جنہاں دی محبت عین ایمان ہے، جنہاں تو بغیر گزارا نہیں، اب نال امام شافعی دا بھی حوالہ دیتا ہے انہاں دے عشق و محبت دا کہ اسی نماز پڑھنے ہیں تو ساڑھی نماز جنی دیر تک سونے دی یاد تے درود نہیں پڑھ لیندے قبول نہیں ہوندی، جنہ تو بغیر نہ ساڑھی نماز نہ روزہ نہ زکات کوئی بلکہ ایمان دی بندہ خارج ہو جاندے جنی دیر تک انہاں دی محبت نہیں، تے انہاں نوں راضی کرن واسطے یہ والی گل لکھی تو انہاں نوں کتنی قبول ہوے گی ہاں جی دعا ہے کہ اللہ رب الجلال آپ دے عمر چ رزق چ برکتاں عطا فرمائے، تے یقیناً برکتاں ہونیاں نے کیونکہ کام ہی آپ ختم نبوت دا عشق مصطفیٰ دا تے حضور دی آل دا تے کردے نے، دعا ہے کہ اللہ رب الجلال آپ دی محبتاں قبول فرمائے، جس طرح عتیق صاحب نے پیغام دیتا ہے میں بھی یہی پیغام دیاں گا بھائی خالی رونمائی کر کے چلے جائیے تے آ گل کوئی نہیں، جتھے جتھے جنہ بس ہوئے نا کسی یار سجن نوں اے جڑی کتاب لے کے کسی خوشی غمی تے لے کے لیا پڑھدا جا بندا جا تے اپنا حصہ پاوندا جا، اللہ تعالی